پانی دی وجہ توں کافی سارا نقصان ہو گیا۔ بندے تہانوں وکھانے آں کنے کنے ڈبے پئے نیں۔ تیرے جیہے بندے میں اونج کول نہ دے۔ سودا کر کے 2000۔ پکوڑے پیور بیسن دے، پکوڑے وی گرم گرم تے جلیبیاں وی گرم گرم ملک دی دکان توں۔ السلام علیکم۔ ہاں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، اج دی ویڈیو کرنے آں شروع۔ تے جناب، موسم بڑا پیارا بنیا ہے تے اللہ پاک نے دھپ وی چاڑھی ہے تے کل سارا دن بارش رہی ہے تے بارش توں بعد جناب سوہنا موسم بن گیا۔ ہاں جی، آ جناب سان لائی لگے آ کم کرن۔ ہاں جی، او جناب سان لائی the interview لینے آں تے کی کر رہیا ہے۔ ہاں، سان لائی کدیاں اٹاں سٹ رہے ہیں؟ اٹاں قاری صاحب دیاں درزی۔ صحیح ہو گیا۔ تے کے کوئی ریٹ رکھی اٹاں شٹاں دا؟ اٹاں دا 1200 روپیہ ہزار دا۔ 1200 روپیہ۔ کرماں والا چوکھا نوں رکھیا؟ نہیں، چوکھا کون جے سرکار۔ تھوڑیاں دو وی ہون تاں وی 1200 لا لینے آں نا۔ صحیح ہو گیا۔ صحیح۔ او صاحب تے ڈنگی آون، مگوال آون، اوتھوں وی لے آون دے میانے چک۔ تے فیر 1000، 1200 لین دے، ایہی آکھ رہے ہو نا؟ نہیں، نہیں، میانے چک دی گل ہے، اتھے دی۔ ہلا، ہلا۔ اٹاں ساڈے پر آن ہونا۔ آہو۔ تے توں آکھیں 1200 اوتھے دا وی لو۔ صحیح ہو گیا۔ یا۔ تے روز دیاں کنیاں سٹ چھڈدے اٹاں؟ روز دی 3000، 4000۔ کدے 5000 سٹ دی ہے۔ صحیح ہو گیا۔ یا۔ بھائی، کم کری دا صاف ستھرا۔ صحیح ہے۔ جناب آکھدے کم کرنے آں صاف ستھرا، تسلی بخش۔ جی۔ انج ہی گل ہے۔ انج ہی۔ اٹاں ہون، مٹی ہووے، بجری ہووے۔ صحیح ہے۔ سٹاں دا سرکار۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں جی، ہور جناب مان صاحب وی آ رہے نیں ادھر۔ ہاں، منیا کدھر گئے ہیں؟ کے کر رہے ہو؟ ہیں؟ محنت کر رہے ہو؟ سانوں وی دس چھوڑو، کے کر رہے ہو؟ کے کر رہے ہیں؟ ویڈیو بنا رہے ہیں، ہور کے کرنا ہے؟ کی کر سانوں وی دسو نا، اسی بنائیے کریے۔ واہ جی واہ، تے بنایا کرو نا۔ ایہہ ککن بناندے ہو؟ ہیں؟ ایہہ ککن بناندے ہو ویڈیو؟ ٹھیک ہے، ویڈیو واسطے بھائی مکھن کھانا پیندا ہے۔ اچھا۔ تے 2 کلو دودھ پینا پیندا، تاں ویڈیو بندی ہے۔ چٹا موٹر سائیکل 70 رس ہے نا، 20 ماڈل، 4-5 سال چلے آ۔ ہونڈا 70، اینا کسے دا وی رس نہیں ہے۔ صحیح ہے۔ چلدے ہیں کہڑے کڑ کڑ کر۔ ہاں جی جناب، شہزاد کول موٹر سائیکل ہے تے پتہ صرف میرا موٹر سائیکل رس ہے، ہور کسے بندے دا نہیں رس ہے۔ تے واحد موٹر سائیکل اک ہے ایہدے کول جیہڑا رس ہے۔ جیہڑا مکینک نے بنایا، اوہ مر گیا بعد وچ۔ ہاں جی، انجے گل ہے نا۔ بھائی جی، گڈی سانبھ کے رکھی ہے تے گڈی بڑے شوق نال رکھی ہے۔ صحیح ہو گیا، بالکل۔ ایہہ انجے نہیں رکھی گڈی۔ صحیح ہو گیا۔ تے بڑے روز دا اک گاہک آوندا ہے دے ساڑ۔ میں کہیا، میں آپوں کدھر جانا، تینوں دے چھڑاں۔ صحیح گل۔ ہاں جناب، آکھ رہے نیں اوتھے گاہکاں دی لائن لگی ساڈے بوہے اگے، موٹر سائیکل دے چھڑو، موٹر سائیکل دے چھڑو، میں دینا نہیں ہے۔ ہاں جی، ہن جناب مسجد والے دارے چلنے آں۔ اک اپنے وڈے بھائی نیں میاں شہباز صاحب، کویت ہوندے نیں، انہاں پیغام ٹوریا، اک وار انہاں دارے the review کراؤ سارا۔ تے ہن جناب دارے نوں نکلنے آں، ساڈے نال رہیو، آؤ۔ ساں لئی ٹھیک ہے، خیر ہووے فیر۔ ہاں جی شاہ جی، کی حال ہے؟ ٹھیک۔ تے کی چھپائے؟ پیمپر ہے۔ پیمپر، میں پاپڑ چھپائے جے۔ صحیح ہو گیا۔ ہاں جی، اسی جناب جا رہے آں دارے ہن، تے جا کے تہانوں دارے the review کرانے آں سارا۔ جی، ایہہ مسجد ہے ماشاءاللہ ساڈی۔ تے اسی جناب دارے دے کول پہنچ آئے آں۔ او ہو ہو، ایہہ تے جناب تالا لگیا دارے نوں۔ تے بڑا مشکل نہیں ہے، مسجد والا راہ چلنے آں دارے وچ۔ اوہو، ایتھے وی تالا لگیا۔ شہباز صاحب، مسجد نوں وی تالا لگیا، دارے نوں وی تالا لگیا۔ تے ہن پچھلے ٹائم اسی چکر لاواں گے انشاءاللہ۔ کوشش کراں گے ٹائم کڈھیے پچھلے ٹائم۔ ہاں جی چاچا صاحب، کدھر دی تیاری کر رہے ہو؟ کتھے جا رہے ہو؟ سرکار اج بڑے لش مش ہوئے ہو، کتھے جا رہے ہو؟ کدے ویاہ تے جا رہے ہاں۔ ہاں، کدے ویاہ تے؟ اوئے ایویں لوہاراں دے تے ہور کدے ویاہ تے۔ ہائے، اج چاچے ہوریں جناب لوہاراں دا ویاہ کھاؤ نیں تے کلے کلے کھاؤ نیں، کلے کلے۔ کلے کلے۔ او تسی گھر جاؤ، میں جانا۔ او چاچا توں گھر جا، میں جانا۔ او میں جانا۔ ہاں جناب، ہن اسی گجرات والی منڈی تے جا رہے ہاں تے ادھر او وہانے آں تہانوں منڈی شنڈی تے نالے اسی اوتھوں کے چیز خریدنے آں، وہانے آں جناب۔ تے ساڈے نال رہیو، پوری ویڈیو ویکھو۔ جی، ہور جناب ساڈے نال اک بہت وڈی شخصیت نیں تے اوہناں نال تہانوں ملانے آں۔ تے وکھاؤ جناب وڈی شخصیت۔ انج آکڑ رہے آ، بندہ سلام دعا تے کردا۔ ہاں جی، ایہہ جناب پنڈ شادیال تے فل ڈبیا پیا پانی نال۔ تے چیک کرو بندیاں دے گھر، ڈیرے، سب کجھ ڈبیا پیا۔ حالانکہ روڈ اے، ایہہ وکھاؤ جی روڈ۔ ہاں جی، ایہہ وی ڈبیا پیا اے تے بارش نے بہت زیادہ نقصان کیتا اے۔ انج کہ دریا ہوندا لگے آ۔ چل زوم کر ہاں۔ ایہہ چیک کرو بندیاں دے جے ڈیرے، مال، ایہہ پانی ڈبے پئے نیں۔ اوہ ویکھ نہاندے پئے۔ ایتھے بندے تہانوں وکھانے آں کنے کنے ڈبے پئے نیں۔ ہاں جی، ایہہ چیک کرو اپنے جناب، ایہہ ڈیرے تے جا رہے نیں۔ ہن اوتھوں پتہ نہیں کے لین چلے نیں۔ ڈنڈا لبھیا۔ اپنا سامان کڈھ رہے نیں اپنے ڈیریاں شیریاں توں۔ ایہہ سیلاب آیا بہت زیادہ۔ ہاں جی، ایہہ چیک کرو جناب۔ تے روڈ تے پانی اک ہویا اے، تے روڈ ول مارو جی۔ اوہ کیا اے؟ روڈ تے پانی چڑھ گیا۔ چیک کرو، سیلاب اے سیلاب۔ جی ہاں۔ ایسے کیوں ہے؟ پانی کتھوں آ رہیا اے؟ ایدھر جناب بھمبر ٹٹی اے ساری، ایدھر آئی اے۔ تے چیک کرو پانی، ہیں؟ ایہہ پانی لہہ گیا آخر نے۔ ہاں جی، ایہہ مین روڈ اے، جی ٹی روڈ، جیہڑا نواں بنیا۔ تے پانی پانی ہویا فل۔ پانی دی سپیڈ چیک کرو، کنی سپیڈ اے۔ ایہہ لو جناب، تہاڈی بنانے آں، تہاڈی کیوں نہیں بنانی اے؟ اسیں ایتھے دے رہن والے آں نا، پانی بہت زیادہ ہو گیا اے، ایہہ بہت زیادہ پانی۔ اچھا۔ پانی دی وجہ توں کافی سارا نقصان ہو گیا۔ ہو گیا۔ کل کنا کو پانی آیا؟ تے کل ایہدے نال سمجھو ڈبل ہے۔ صحیح ہو۔ شام دا ہے تقریباً صبح دا۔ صحیح ہو گیا۔ ہاں جی، ہن اسیں جناب ایتھوں پچھے ہی جانے آں تے اگے راستہ کوئی نہیں ہے، پچھے ہی جانا پینا۔ کہ ریسکیو والے کھڑے نیں، سو حادثہ ہو سکدا اے۔ او پانی کونی آ، نکل چلنے آں یار، کنا کو پانی اے، چیک کر۔ پانی ویہدے نہیں پئے، خلقت رڑھدی پئی تے توں جان کے رڑھ نہیں رکھے۔ او ککھ نہیں رڑھدا، ساڈی گڈی شیرنی، اسیں یار نکل جانا اے۔ او نہیں نکل ہونا، پانی ویہدا نہیں پیا کوٹھے۔ او میں پیا نا یار، نکل جانا اسیں۔ من جا، میں پیا نا نہیں کم ہونا۔ ایتھے پر رڑھ نہیں رکھیا۔ صحیح ہو گیا جناب، سان لائی نہیں جان پیا دیندا۔ جان کے پانی کوٹھے کوٹھے جنا پانی ویہدا، خلقت رڑھدی پئی۔ او جانا میں پچھاں ہی آں، اونج لگے یار۔ او بھائی۔ نہیں ٹھیل، ٹھیل کوئی نہیں ہے۔ ہاں جی، بندے شندے جا رہے نیں مال ڈنگر لے کے اپنا دوسرے علاقیاں وچ۔ ہاں جی جناب، منڈی تے پہنچے آں۔ تہانوں منڈی شنڈی the review کرانے آں تے ساڈے نال آ جاؤ۔ اسیں جناب پہنچے آں منڈی تے۔ تے ہن ایتھے کوئی لیلے لینے نیں دو ترے، تے اوہ ڈھونڈنے آں لیلے۔ تے ہن پتہ نہیں کتھوں لبھدے نیں سانوں۔ پکوڑے پیور بیسن دے پکوڑے وی گرم گرم تے جلیبیاں وی گرم گرم ملک دی دکان توں۔ تازیاں تے گرم جلیبیاں۔ سرکار ملک دی دکان تے پکوڑے وی گرم تے جلیبیاں وی گرم نیں۔ جلیبی تازی تے گرم۔ تے جس بھرا نے کھانی آ، ہن دسے۔ بھائی صاحب، آپ خریدے ہوئے بھی نہیں یار، میرے کھلوتا تندرست ہے۔ نہیں، 60 روپے۔ میں تاں سامان جوڑ بڑی جوڑ سان ہے تہاڈی بھائی۔ چلو بس سودا ہی بل اٹھا چھوڑے۔ بس ٹھیک ہے۔ بھائی دے۔ لکھنی آ۔ سائن کروا لے۔ بندے میں اونج کھولنا دے۔ سودا کر کے 2000 میں گھٹ۔ ہور دس، توں میرے کولوں اتنے پارو لئی کھلا، سودا کر کے 2000 گھٹ نہیں ہو کوئی، ہور دس۔ اللہ دے بندے، میرے پیسے اتنے ہی ہوندے، کوئی زبان بندے دی گل وی ہوندی۔ گل تے نہ جل۔ ہاں جناب، اے لیلے لے لئے نیں ترے۔ ماشاءاللہ، وکھانے آں تہانوں۔ اک اے لیلا، اک اے لیلا تے تیسرا اے لیلا۔ تے لو جناب، راہ تہاڈا ہی ہے سارا۔ اے لیلے نیں سرکار، چیک کرو۔ ہاں، ماشاءاللہ چنگے وڈے لیلے لئے نیں۔ اے لو جناب۔ ہن جناب لوڈ ہو رہے نیں لیلے ساڈے۔ تے دو لوڈ ہو گئے نیں، تیسرا لوڈ کروں گا۔ ٹھیک ہو گیا۔ ہن جناب ویہلے ہوئے آں، ہن نکلنے آں گھر نوں، شام ہو چلی اے۔ ہن جناب واپس نکلنے آں، اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ صبح انشاءاللہ ملاں گے اگلی ویڈیو چ۔ اپنا خیال رکھیو۔